اصغر بابے قائد اعظم نے کیتا احسان کمال، قوم دی خاطر آزادی دے دتے دیوے بال۔ کیویں بھلائیے ڈوگر جی اسیں اوہناں دا احسان۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا پاکستان۔ اسیں جاناں واریے اس توں ہو جائیے قربان۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا پاکستان۔ رحمانی نیوز، جیہڑا کہ بڑا اچھا چینل اے، ایہنوں ویکھو، ایہنوں لائک کرو، سبسکرائب کرو۔ اور میں تہاڈا اپنا شوکا شاہ کوٹیہ، سٹیج ڈرامہ فنکار۔ اج اسیں اک ایونٹ تے آئے آں، قائد اعظم ڈے نیں اور اوہدے کیک شیک کٹیا گیا اے اور رحمانی نیوز نے سارا اہتمام کیتا، انتظام کیتا اور رحمانی نیوز پورے سوشل میڈیا تے پورے ورلڈ تے چلا رہیا۔ بہت مہربانی، شکریہ۔ میں جی السلام علیکم جی پیارے، آئی لو you جنے وی میرے بھائی نیں۔ میں تہانوں آزادی دی ایہہ گل دسنا کہ اک امریکہ دے وچ میں سہیل احمد صاحب نال ڈرامہ کر رہیا تے اوتھے اک سکھ مینوں آن کے کہندا، "او کیسا لگا بھئی رنگیلیا ساڈا ملک؟" میں کہیا، "پراں لے جا، میرے پاکستان ورگا ملک ای کوئی نئیں کہ جتھے ہر آزادی اے۔" تے ایہہ گل سب توں وڈی اے، پاکستان زندہ باد۔ اینے ملک پھرے نیں، خدا دی قسم اے، اپنے ملک ورگی چیز ای کوئی نئیں۔ تے سب توں وڈی گل اے، پیارا ملک، پیارے لوک، I love you Pakistan. ایہہ پاکستان پیارا ایویں نئیں بنیا، بڑیاں محنتاں نال، بڑیاں قربانیاں نال حاصل ہویا۔ سینے دے وچ بلباں وجیاں، قلم ہوئے سر قلماں کٹیاں، عزت دی ٹہنی توں عذرا بانو سلماں ٹٹیاں، تاں جا کے موقع بنیا، پاکستان کوئی سوکھا بنیا۔ زندہ